مرجل بحرین دے موتیاں نے کیتا کیا نہیں دین ایمان کیتے ونج دیرے لائے کربل وچ لا ریب سونے قرآن کیتے آ وقت گیا ازمائش والا چا گھر دا گھر قربان کیتے ہے پاک حسین دا دس آزم بے سر نہ جھک شیطان کیتے بے سر نہ جھک شیطان کیتے مرجل بحرین دے موتیاں نے کیتا کیا نہیں دین ایمان کیتے ونج دیرے لائے کربل وچ لا ریب سونے قرآن کیتے آ وقت گیا ازمائش والا چا گھر دا گھر قربان کیتے ہے پاک حسین دا دس آزم بے سر نہ جھک شیطان کیتے بے سر نہ جھک شیطان کیتے